محلے اندر ویکھیا اے بندہ اچھی روٹی کھان لگ پیا ہے، کاروبار اچھا ہے، عزت بڑی مل گئی ہے، جیلس بندہ محلے چوٹ پیا، جادو کروان لگ پیا، رشتہ داراں چوٹ پیا، جڑ گھر وچ رہ رہا ہے کئی مرتبہ گھر بھی چوٹ پے کہ اینی عزت اینا احترام۔ اللہ اکبر۔ حضرت جریج ولی علیہ رحمت دا واقعہ تو سنیا صحیح بخاری دی روایت، اور جڑی انہاں تے الزام لایا سی جس بی بی نے انہیں وہ حاسدت تین چار اٹھے سن چودھریاں دے منڈے انہاں دے کہن تے لایا سی، بدکاری کسے اور نال کیتی، نام اللہ دے ولی سالے بندے جناب جریج دا لا دیتا۔ جیلس کو ایک ایسی بری بیماری، ایسی مرض ہے۔ حضرات ذرا ہن بات توجہ فرما دے رہا ہے، ہن تواڈے سامنے دو تین چیزاں میں جڑیاں واضح کر دتیاں نے اللہ پاک دے قرآن دے وچوں۔ جادو سکھنا تے سکھانا، جادو کرنا تے کروانا ایک کفر ہے حضرات، چھوٹا جا گناہ نہیں کفر ہے۔ حضرت عمر نے بلکہ نبی پاک دی ایک حدیث بھی آندی ہے جادوگرانوں قتل کرن دا آرڈر دیتا گیا ہے حضرات، پر ایک قتل کرنا کسے عامی بندے دا کام نہیں، حکومت وقت دی ذمہ داری ہے ایک قانون نافذ کرے تے جادوگران دا خاتمہ کر دیتا جائے۔ ساڑھے ملک دے اندر بھی ایس ویلے جادو بڑے عروج تے جا رہے ہیں۔ اے وکھری گالے کئیاں ساڑھیاں پائیانوں جادو دیاں بعض علامات دا نہیں پتا۔ میں جدوں دے مضمون شروع کیتے میں تنوں خبردار کر رہا، چلو بعض علماء تے بہت بڑا دعویٰ کر دے میں نو جنہ تجربہ ہویا ہے، جتنیاں ملک اندر بیماریاں نے 70 تو 80% بیماریاں جن اور جادو دیاں، 20% بیماریاں نے طبی۔ اگر انہاں جادوگراں تے کنٹرول کر لیا جائے، لوگ شریعت دے پابند ہون، اے ہسپتال سارے ختم ہو جان تو انہوں ہسپتالاں دی ضرورت ہی نہ پیش آ دے۔ ہندی جناتی جادو دی بیماری لوگ ڈلک پہندے ڈاکٹری علاج کران، تو انہوں پتا ڈاکٹری دوائی ایلوپیتھی دوائی میں نہیں کہندہ، خود جڑے میڈیکل دے شعبے دے بڑے بڑے جید ڈاکٹر وہ بھی کہندے نے یہ دے سائیڈ فیکٹ نے، اگر ایک بیماری ختم کر دیئے نا 10 بھی بیماریاں اور جنم لیندیاں نے، انہاں گوڑیاں کیپسول تے انجیکشنہ دی وجہ۔ تو انہوں یاد ہونا میں ایک جمعے اندر عرض کیتا سی کہ اسلامی طب نو عروج دیو، بجائے ایلوپیتھی دے اسلامی طب ہے بھی سستی بہت سستی، آسان سستی فائدہ مند، خدا نخواستہ اگر طب اسلامی دی کوئی دوائی تو انہوں کو فائدہ نہیں نہ دے دی، ادھا کو سائیڈ فیکٹ نہیں ہوئے گا، لیکن ایلوپیتھی بہت سائیڈ فیکٹ۔ بیماری جناتی ہے، ڈاکٹراں گولیاں کیپسول کھوا کے گولیاں نہ 60 چھڑیا 70 بیماریاں پیدا ہو گئی۔ ہن عمل کی کرن گے؟ کوشش کر دے نے عامل پھر بھی مایوس نہیں کر دے۔ حضرات ذرا ہن بات توجہ فرما دے رہا جے جو بات میں عرض کر لگا ہاں، اے میں عرض کیتا کہ جادو دیاں سب تو زیادہ جادو جڑا کیتا جاندا ہے میاں بیوی دے درمیان نفرت پیدا کرنے واسطے، بھرا دے درمیان جدائی پیدا کرنے واسطے، باپ تے بیٹے دے درمیان نفرت پیدا کرنے واسطے، بہن بھراواں دے درمیان، رشتہ داراں دے درمیان، دوستاں دے درمیان نفرتاں کو دورتاں پیدا کرنے واسطے سب تو زیادہ جادو اس واسطے کیتا جاندا ہے۔ ہن ایک حدیث سماعت فرمایا جے حضرت جابر رضی اللہ عنہ راوی نے صحیح مسلم دی روایت 2813 نمبر، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان ابلیس یضع عرشہ علی الماء ثم یبعث سرایاہ فادناہم منہ منزلہ اعظمہم فتنہ یجیو احدہم فیقول فعلت قضا و قضا
فیقول ما صنعت شیئا. میرے پیغمبر فرما دینے شیطان ہر روز اپنا تخت جڑا پانی تے لا دیندا ہے، اپنا عرش تے اپنا تخت پانی تے لاندا ہے، اپنے لشکراں نو بولاندا ہے. پھر لشکراں دے اتے سردار نے، لشکراں دے اتے سردار، وہ جڑے سردار شیاطین جن انہاں نو بلایا، ڈیوٹیاں لاتیاں. چلو بھائی محنت کرو، اللہ دے بندیاں نو گمراہ کرو، انہاں نو تکلیف دیو، انہاں نو نقصان پہنچاؤ، جس طرح گمراہ کر سکتے ہو. بنو آدم نو، آدم دی ذریت اولاد نو گمراہ کرو. ہن ٹر پے، سارا دن محنت کر دینے، سارا دن محنت کر دینے. جس ویلے شام پہ جاندی ہے یا کموں پیش ٹائم ہو جاندہ ہے واپسی دا، واپسی ہن اپنا اپنا حساب پیش کر دینے. ایک کہندا جی میں فلاں فلاں کم کروایا، چلو میں ادا عام فہم ترجمہ کر دینا. ایک کہندا جی میں فلاں جگہ تے چوری کروا دیتی ہے، میں ڈاکہ ڈلوا دیتا ہے. دوسرا کہندا ہے میں فلاں جگہ تے زنا کروا دیتا ہے. تیسرا کہندا ہے میں فلاں جگہ تے لڑائی کروا دیتی ہے. چوتھا کہندا ہے میں فلاں جگہ تے فلاں گناہ کروا دیتا ہے. شیطان کہندا ما صنعت شیئا، تو کچھ بھی نہیں کیتا. ایک اور آ جاندہ ہے، وہ آکے کہندا سن میری بھی سن لو جی. ما ترکتہو حتی فرقت بینہو و بین امرأتہی. دیکھو جی میں بھی ایک کم کر کے آیا، میاں بیوی دے درمیان شکوک و شبہات ڈالے نے، انہاں دے درمیان نفرت ڈال دیتی ہے، حتیٰ کہ لڑائی پہنچتی طلاقاں تے پہنچ گئی. میرے پیغمبر فرما دینے شیطان کہندا اورا میرے قریب فیدنی ہے، اپنے قریب کردہ ہوں، قریب کر کے انہوں اپنے سینے نہ لاندہ ہے. کہندہ ہے میری پسندہ کم، سب تو زیادہ میری پسندہ کم تو کیتا ہے. ہن ذرا اندازہ لا لو، شیطان نو سب تو زیادہ پسند کم میں میاں بیوی، بہن پرا دوست احباب دے درمیان نفرت، کدورت، لڑائی، تفریق دا پیدا کرنا سب تو زیادہ شیطان نو پسند ہے، اور رحمان نو نا پسند ہے. شیطان نو پسند اور ایک ادنا کیتا جاندہ ہے. کئی مرتبہ جنات خود بھی کر رہے ہیں، لیکن زیادہ تر جادو دے ذریعے جنات نو مسلط کیتا جاندہ ہے. تو ساں کم کرنا ہے. حضرات ذرا ہن بات توجہ فرما دے جایا جے. میں تواڈے سامنے چند جادو دیاں قسماں بیان کر دینا، انہاں دیاں علامتاں بھی بیان کر دینا وا. تسی حیران ہو جاؤ گے، اسی تے سمجھنے سے بیماریاں نے. لو ہن ذرا بات توجہ کر دے جایا جے. پہلی قسم جڑی میں بیان کر لگا وا، اینوں کہندے نے سحر تفریق. میاں بیوی دوسرے رشتہ داران دے مابین تفریق، جدائی، نفرت، کدورت، عداوت پیدا کرنا، اے وے سحر تفریق دا نام ہے. اے میں ترتیب جو دیتی ہو دی پہلی قسم عرض کر لگا. ادیاں علامتاں کی نظر علامتاں تے غور کر دے جایا جے. چنگی پلی میاں بیوی دی محبت، پراواں دی محبت، بہن پراواں دی محبت. معمولی جی کو گل ہوئی ہے تے محبت نفرت اندر بدل گئی، محبت بغض اندر بدل گئی. اگے سی دلوں محبت، ہون ہو گیا دل اندر بغض نفرت. ہن دل دے اندر بغض آ کے ایک دوجے دے بارے حضرات ان بات توجہ فرما دے جایا جے. اے پہلی علامت ہے. پھر دوسری علامت ایک دوجے دے درمیان شکوک و شبہات پیدا کر دیندا شیطان. جادو دا جڑا مسلط کیتا جاندا شیطان، شکوک و شبہات پیدا کر دیندا ہے. میاں تے بیوی دے درمیان، پراواں دے درمیان، بہناں دے درمیان، اولاد تے ماں باپ دے درمیان شکوک و شبہات
شبہات پیدا کر دیندا ہے، شکوک و شبہات پیدا کر دیندا ہے، پھر ایسے شک ڈاڈے پیدا کردا ہے، کوئی دوجے دا عذر بھی قبول کرنو تیار نہیں، ہلکی جی کٹ کریا کوئی دوسرے دا عذر کٹ کر اج کر دوسرے دا عذر قبول کرن دے واسطے کو تیار نہیں ہوندا، او کہندا آ تینوں غلط فہمی